حضرت مجدد الفسانی شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ، آپ کو لوگ بیٹھے سن تے کسے شیخ دی بات ہوئی، کسے مرید دی گل ہوئی، مختلف مشیخ دی بات ہوئی، آپ خاموش رہے. لوگوں نے عرض کی حضور مجدد پاک اگے کہ جناب تسی کوئی تبصرہ نہیں کیتا شیخ دے متعلق یا مرید دے متعلق، ایک جملہ بولیا سیدنا مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ نے، فرمایا کملی والے جا پیر کوئی نہیں، صدیق اکبر جا مرید کوئی نہیں.